سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر صدق اللہ العظیم۔ میں قرآن پاک دے وچوں ایک آیت پڑھی ہے جڑی سورہ بنی اسرائیل دی بھی پہلی آیت ہے اور 15ویں پارے دی بھی پہلی آیت ہے۔ سورت دا بھی پہلا حرف لفظ سبحان ہے تے پارے دا بھی پہلا لفظ جڑا ہے وہ لفظ سبحان ہے۔ سبحان الذی اسرا بعبدہ، پاک او ذات جیڑی لے گئی اپنے بندے نو لیلن راتوں رات۔ لیلن جڑا ہے نا یہ نکرہ ہے عربی گرامر دی روح نا، جدو نکرہ آئے گا پھر او دے تو مراد پوری رات نہیں، رات دا تھوڑا جہا کچھ حصہ، تھوڑے جے حصے دے اندر حضرت بابا جی سمسام علیہ رحمہ فرمایا کردے سن، کنڈی اجے ہلن ڈئی سی تے آمینہ دے لال اپنی چارپائی تے بھی آگئے۔ اللہ بابا جتے ستا ہے او دی قبر تے کروڑاں رحمتاں نازل۔ رات دے کچھ حصے چ حرم تو اقصا دا سفر ہے 40 راتاں دا، تے اقصا تو پہلے آسمان دا سفر ہے 500 سال دا، پھر پہلے آسمان دا موٹاپا بھی 500 سال دا، پھر پہلے آسمان تو دجے آسمان دا درمیانی وایا بھی 500 سال دا، پھر دجے آسمان دا موٹاپا 500 سال دا، پھر دجے تو تیجے دا درمیانی وایا 500 سال دا، پھر تیجے آسمان دا موٹاپا 500 سال دا، پھر تیجے تو چوتھے آسمان دا وایا 500 سال دا۔ ذرا غور کرو، 70,000 سال دا عرصہ بنتا ہے ٹوٹل، تے ادھروں 40 راتاں دا سفر، لیلن رات دے تھوڑے جے حصے چ۔ اسرا دا معنی ہوندا ہے یعنی حرم تو لگ کے تے اقصا دے درمیانی سفر نو قرآن نے اسرا آکھیا ہے، تے جڑا آسمانی سفر دا ذکر ہے وہ سورہ نجم دے اندر ہے۔ رجب دا ہی مہینہ ہے، نبی علیہ السلام نو اللہ پاک نے 7 آسمانہ دی سیر کرائی۔ میرا مقصد آج سیر بیان کرنا نہیں، میرا مقصد ہے کہ لفظ سبحان اس جگہ تے آیا قرآن جسے انسان دی عقل فہم و فراست علم جواب دے جائے تے اتھے لفظ سبحان ہوتا ہے۔ بڑی توجہ نہ میری گفتگو نو سماعت فرما۔ ہن ایتھے عقل نہیں مندی کہ 40 راتاں دا سفر، پھر 70,000 سال دا سفر، پھر اگو جنت اور جہنم دا دیکھنا، پھر اللہ نہ ملاقات، سارے وچے ہی، لیکن تھوڑے جے حصے دے اندر نبی علیہ السلام آئے، جدو مکے چ پہنچے، صبح ابو جہل ملیا، ابو جہل آندا اج کوئی نویں گل سنانی ہے۔ نبی علیہ السلام فرماندے نے اج رات میں آسمانہ دی سیر کر کے آیا تے حرم تو اقصا بھی گیا۔ ابو جہل اگو اچھی اچھی ہسن لگ پیا جویں مذاق کردا ہے بندہ کسے نو، تے سیدھا گیا ہے میرے صدیق دے کول، فرمایا صدیق کو بندہ آکھے حرم تو اقصا گیا، پھر 7 آسمانہ دی سیر کیتی ہے، تیرا کی خیال ہے؟ تے صدیق بھی پھر صدیق سی، کہنے لگے دس کیا کنے میں؟ تیرے یار محمد نے کیا صلی اللہ علیہ وسلم۔ فرمایا جی انہیں کیا نا تو پھر جہان غلط ہو سکتا ہے، محمد دی زبان غلط نہیں ہو سکتی صلی اللہ علیہ وسلم۔ یہ صدیق دی تصدیق دس رہا تو جی انہیں کیا، انہیں حق سچ پک بالکل لا شک کیا، ٹھیک ہے۔ یہ تھے واہ پیش نہ گئی، پھر سویرے نبی علیہ السلام دے گھر دے سامنے آ گئے، تو آنا میں اقصا ویکھ کے آیا، وہ دے بوئے باریاں 10 کنے نے، عرشاں دے رب نو جلال آیا، فرمایا جبریل پوری اقصا چوک کے میرے پیغمبر دے سامنے رکھ دے تے کہہ دے اے پوچھ دے سان سونیا تو ویکھ ویکھ کے سارا کچھ دس دا جا۔ میں پھر اپنے محبوب دی کن تے نہیں نہ لگن دیندا۔ اللہ اکبر۔ ہن عقل نہیں مندی، بھئی تھوڑی عقل منے نہ منے، سائنسدان منن نہ منن، کئیاں کیا نہیں خواب دے طور تے ہی، خواب دے اندر معراج ہویا ہے، لیکن قرآن آندا ہے جسمانی طور تے میں معراج کروایا۔ لفظ عبد ہوتے ہوندا ہے جتھے روح تے جسم دو چیزاں کٹھیاں ہون۔ سبحان الذی اسرا بعبدہ، تے جدو روح نکل جائے تے باقی جسم جڑی وہ ڈیڈ باڈی رہ جاندی ہے۔
پھر جو روح نکلتی ہے کی آتے ہو میت کدوں آنی ہے، ڈیڈ باڈی کنے بجے پہنچ رہی ہے. ہوں یہ تو نہیں کوئی آتا چوہری صاحب کنے بجے آ رہے ہیں، نمبردار صاحب کنے بجے آ رہے ہیں، خطیب پاکستان صاحب کنے بجے آ رہے ہیں. ہوں روح نکل گئی تو ڈیڈ باڈی رہ گئی. نبی علیہ السلام دی جسم اور روح نو لفظ عبد کیا گیا. تو لوگ آتے ہیں نبی نوری ہے، جہے کہتے ہیں نبی بشر ہے، وہ نبی دی گستاخی کرتے ہیں. میں کہا نہیں بھئی، نوری کہنا گستاخی، نوری کہہ کے شان کٹایا ودایا نہیں. نوری تے سدرۃ المنتہا تے رہ گیا ہے، اگے بشر ہی گیا ہے. آقا فرماتے ہیں میں اتھوں تک اگے گیا کہ جہڑیاں کلمہ تقدیراں لوکاں دیاں لکھ رہی نے، انہاں کلمہ دے لکھن دی آواز میں محمد نے اپنے کناں نہ سنی صلی اللہ علیہ وسلم. ہوں کہے کوئی نبی نوری ہے، بھئی نوری تے نوریاں دا سردار تے نبی دے دروازے تے چل کے آیا. براق دی مہار کنے پھڑی ہے؟ جبریل نے پھڑی ہے. پوری بشریت دا سردار سدرۃ المنتہا تو اگے گیا ہے. ہن تیری عقل نہیں مندی، عقل کھائے خسماں نو نہیں مندی، یہی کی کری. لیکن رب آندا میں منوانا ہے. عقل نہ منے لیکن لفظ سبحان کہہ رہا مننا پئے گا. اللہ نے جدو حضرت آدم نو پیدا کیتا ہے نا تو فرشتے کہن لگے اللہ یہ کی لگا کر؟ فرمایا میں تھوڑا خلیفہ لگا بنان، اور کی لگا کر؟ اللہ جی کادے واسطے؟ عبادت واسطے. فرمایا عبادت اہی جو بڑی کرنے ہیں، تھوڑیاں تسبیحاں، تھوڑیاں تحمیداں تحلیلاں اسی بیان کرنے. فرمایا میرے فرشتے ہو جو میں جاننا ہو تسی نہیں جانتے. اے قرآن میرے اگے وے تو ہن رب گل کر رہے نے فرشتیاں دے نال. پارا پہلا نکل آیا. اللہ فرماندے نے وَإِذْ قَالَ لِلْمَلَائِكَةِ وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ. فرمایا میرے فرشتے ہو جو میں رب جاننا او تسی نہیں جان دے. ہن فرشتیاں نو علم غیب نہیں. فرشتے کہہ رہے نے ذرا قرآن وال غور کرو. اللہ جی اسی تھوڑیاں تسبیحاں بیان کرنے ہاں. انسان آئے گا خون ریزیاں کرے گا، قتل و غارت کرے گا، لوکاں دیاں زمیناں تے قبضے کرے گا، لوکاں اپنے بہن برائیاں عزیز و اقارب نو قتل کرے گا، مارے گا. اللہ خون ریزیاں کرے گا. اسی تیریاں تسبیحاں تے حمداں بیان کرنے ہاں. اللہ نے جو میں جاننا ہو تسی نہیں جان دے. ہن کی اللہ نے کیا ہے وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صَادِقِينَ. اللہ نے نا آدم نو نا سکھایا چولہا چمچہ توا پرات ہانڈی ڈوئی. آدم تے ہن فرشتیاں دی اگے چیزاں نے دسو بھی یہ نا کی نے. ہن فرشتیاں دی جانے بلا بھی وہ کہڑے کو ہانڈی پکاندے نے یا کھاندے نے. نوری کھاندے نہیں تے جے نبی نوری نے پھر کھان دے طریقے کنے دسنے سن، پین دے طریقے کنے دسنے سن، ماں باپ دے حقوق کنے بیان کرنے سن، بیویاں دے حق کنے بیان کرنے سن، یتیماں دے حق کنے بیان کرنے. او بھئی یہ سارے رشتے تے وہ نہیں دسنے جدے ہے نے. جبریل دا تے ماں پیو ہی کوئی نہیں، میکائیل دی تے ماں ہی کوئی نہیں. جے ہے تے دسو کی نا ہے؟ جبریل دے ابے دا کی نا ہے؟ بول دے نہیں. کوئی سمجھ آ رہی جے کوئی؟ ہن فرشتیاں نو کی پتہ ہے کی نام نے؟ فرشتیاں دی عقل جواب دے گئی، علم جواب دے گیا. حاجی صاحب آندے نے کالو سبحانکا. فرشتے کی آندے نے
قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللہ جی تسی پاک ہو. کالو اللہ جی تسی پاک ہو سانو اے پتہ ہی نہیں. اللہ سارا علم تیرے کول ہے. ہوں آؤ میں ایک نبی نہ اور ملاقات. سورت المائدہ نکل آئی ہے. سبحان اللہ. قرآن میں تیری عظمت تو قربان جاواں. یہ نبی عیسیٰ نہ تھوڑی لگا ملاقات کران تے قرآن سن لو کلیجے ٹھار لو. فرمایا وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ. من دون قیامت دا دن ہوئے گا. حضرت عیسیٰ علیہ السلام اللہ دی عدالت چاؤں گے. اللہ کہیں گے عیسیٰ تو کیا تسی کیا سی منو تے میری ماں نو الہ من لو. حضرت عیسیٰ علیہ السلام بے ہوش ہو جان گے تے نبی عیسیٰ دے جڑے لوں نے اے دے وچوں خون دے فوارے چل پین گے. نبی عیسیٰ علیہ السلام بے ہوش ہو جان گے. جدوں اللہ دے کولوں ایک گل سنن گے تے جدوں ہوش آئے گا کی کہن گے چولے والیو. حضرت عیسیٰ علیہ السلام کہن گے قال سبحانک قال سبحانک. حضرت عیسیٰ علیہ السلام اپنی زبان چو کہن گے اللہ تو پاک ہے اللہ تو پاک ہے. قال سبحانک. قاری صاحب کی گل ہے تھانوں یہ پہلو سارے کام کریا کرو جدوں میری تقریر شروع ہو جاتی ہے تسی وچ تاراں سیدھیاں کرن لگ پیندے ہو. یہ سارے کام پہلو کریا کرو. میں آیا بھی گھنٹہ لیٹ ہاں پھر بھی نہیں تو آگی. قال سبحانک اللہ تو پاک ہے. ما یکون لی ان اقول ما لیس لی بحق ان کنت قلتہ فقد علمتہ تعلم ما فی نفسی ولا اعلم ما فی نفسک انک انت علام الغیوب. حضرت عیسیٰ علیہ السلام آندے نے منو اللہ کیا کہ میں ایک گل کہنی سی منو تے میری ماں نو الہ من لو. اگر اللہ میں کہی ہے نا تو تاویں جاننا ہے اگر میں نہیں کہی تے تو تاویں جاننا ہے. اللہ جو تے میرے کول ہے تو جاننا ہے جو تیرے کول ہے میں نبی عیسیٰ نہیں جاندا. یہ قرآن جے قرآن یہ سورت المائدہ تے المائدہ دا رکوع ہے آخری. نبی عیسیٰ ہوں نفی کر رہے ہیں اللہ جو میرے دل چے نا وہ تو جاننا ہے تے اللہ جو تیرے کول ہے میں عیسیٰ جاندا کیوں جاننا ہے. انکا انت علام الغیوب تو علم غیب دا بہت بڑا مالک ہے تیری صفت خاص ہے. آئیے میں اگے چلا. حضرت موسیٰ علیہ السلام پارا 9 نکل آیا. اللہ دے لاڈلے نبی سن. رب نہ گلاں کر دے کلیم اللہ دا لفظ ملے ہی تاں ہے رب نہ جدوں مرضی گلاں کرن لگ پیندے تے جلالی طبیعت دے مالک سن. صحیح بخاری چاہندا ہے کہ ایک فرشتہ آیا ہاں کدھر آیا میں تہاڈی روح قبض کرنا. نبی موسیٰ نے ماری چانڈ اکھ دا ڈیلا ہی کڈ چھڑیا. ڈیلا تلی تے رکھیا رب کو لے کے اللہ تیرا نبی تے جلالی طبیعت دا مالک ہے انہیں تے مینوں چانڈ ماری ڈیلا رب نے ڈیلا فٹ کیتا. فرمایا ہن جا کے پہلو سلام لئی پھر اجازت لئی. اللہ کی کہنا ہے فرمایا میرے عیسیٰ اے موسیٰ بیل دی کن تے ہاتھ رکھو جننے تھلے وال ہون گے اُنے سال زندگی ودا دیاں گا. فرمایا بعد کی ہو گیا ہے موت. فرمایا پھر ہونے ہی لے جا ادو جو جانا ہے ہونے ہی لے جا. اللہ دیاں مرضیاں نبی موسیٰ علیہ السلام جلالی طبیعت تے ایک دن کہنے پہ گئے کوہ تور کہنے لگے اللہ میں تینوں ڈائریکٹ ویکھنا ہے تے اتو آواز آوندی ہے اللہ ولما جاء موسیٰ لمیقاتنا وَكَلَّمَهُ رَبُّهُ قَالَ رَبِّ
अरिनी अंजुर इलैका काल लन तरानी वलाकिन इंजुर इलल जबली फ़इन इस्तक़र्र मकानहु फ़सौफ़ तरानी फ़लम्मा तजल्ला रब्बहु लिल जबली जअलहु दक्कन व खर्रा मूसा साइक़ा फ़लम्मा अफ़ाक़ क़ाल सुब्हानका तुबतु इलैका व अना अव्वलुल मुमिनीन। नबी मूसा अलैहिस्सलाम ने अल्लाह ने तू नहीं वेख सकता, अल्लाह मैं वेखना है। फरमाया फिर पहाड़ पर वेखो, अल्लाह ने तजल्ली मारी, पहाड़ रेजा रेजा हो गया। नबी मूसा बेहोश हो गए, जो होश आया ना आंदे ने काला सुबहानक, अल्लाह मेरा इल्म ख़त्म हो गया, मेरी अकल ख़त्म हो गई है, मेरी फ़हमो फरासत जवाब दे गई है। ते आंदे ने काला सुबहानक, फरमाया अल्लाह तू पाक है, अल्लाह तू पाक है। व अना अव्वलुल मुमिनीन, आओ मैं थोड़ी मुलाकात और अपने नबी ना करावा। मुशरिकी ने मक्का कट्ठे होके आ गए, आंदे ने ईमान ले आवांगे पर साड़ियां शर्तां ने कुछ। हुण शरायत सुनिया जे की ने, पारा 15 आंदे ने असी ईमान ले आवांगे। वकालू लन नुमिन लका हत्ता तफजुर लना मिनल अर्ज़ि यंबुआ औ तकून लका जन्नतुम मिन नखीलिन व इनबिन फतुफज्जिरल अनहार खिलालहा तफजीरा औ तुस्कित अस्समाअ कमा ज़अमत अलैना किसफन औ तातिय बिल्लाहि वल मलाइकति कबीला औ यकून लक बैतुम मिन ज़ुखरुफिन औ तरका फिस समाई वलन नुमिन लिरुकिय्यिका हत्ता तुनज़्ज़िल अलैना किताबन नक़रअहू। आइए ज़रा गौर कीजिए, कुरान वल गौर कीजिए। आंदे ने मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम असी हरगज़ ईमान नहीं लियावांगे, साड़ी शरत है ज़मीन चो चश्मे चला ना, ज़मीन दे विचों चश्मे चला दे, या तेरा कोई बाग होना चाहिए खजूरा ते अंगूरां दा, फिर ओदे थल्लेओं दी नहरां चला दे, यानी खजूरां दे बाग भी उगा, अंगूरां दे बाग भी उगा, अंगूरां दियां वल्लां भी उगा, ते थल्लेओं दी नहरां भी चला। ये डायरैक्ट नबी पाक नूं कह रहे ने मुशरिकीन मक्का। ते अगे या आसमान तो साडे ते कोई समान दा टुकड़ा गिरा दे, ते या तेरा घर सोने दा होए, या साडे सामने आसमान ते चढ़ उत्तों किताब लैके थल्ले नाजल हो ते असीं ओह किताब पढ़ लईए, फिर असीं ईमान लियावांगे। हुण इन्हां ने की समझिया भी खजूरां दे बाग नबी उगा सकदा है, मुहम्मद ही उगा सकदे। इन्हां ने मुख्तारे कुल समझिया कि नहीं, फिर सारे काम तू ही करना। जिवें अजकल भी आंदे ने नबी मुख्तारे कुल, ते रब ने नबी दे कोलों ऐलान करवाया। सूरत अल अराफ आयत नंबर 188 फरमाया कुल्ला अमलिकु लिनफ्सी नफ़अन वला ज़र्रा इल्ला मा शा अल्लाह। मेरे महबूब जी कह दियो मैं आंदा ही नहीं, मैं अपनी जान दे नफे नुकसान दा मालिक। सूरत दी आयत नंबर कितनी 188। घर जाके तर्जमे वाला कुरान लैके वेख्या। लोगो मैं अपनी जान दे नफे नुकसान, तुसी मैनू मुख्तारे कुल कहंदे हो, मैं अपने जिस्म दा अख्तियार नहीं रखदा, तुसी मैनू पूरी कायनात दा अख्तियार देन दे हो। मैं अपनी जान दे नफे नुकसान दा अख्तियार नहीं रखदा। कौन है? इल्ला माशा अल्लाह, मगर जो अल्लाह चाहे। ये कुरान है। अगली गल जी है ना, वलौ कुन्तु आलमुल गैब लस्तक्सरतु मिनल खैर वमा मस्सनी अस्सू। अगर मैं इल्मे गैब जानदा हुंदा मैं भलाइयां ही भलाइयां कट्ठियां कर लैंदा, मैनू जिंदगी च दुख आउंदे ही कोई ना।
ہن سورت الانعام دی آیت نمبر 50 جے، یہ ترجمہ بھی گھر جا کے ویکھیا جے۔ فرمایا سونیا کہہ دیو قل لا اقول لکم عندی خزائن اللہ، سونیا کہہ دیو میں آندا ہی نہیں میرے کو اللہ دے خزانے نے، مختار کل دی نبی، ولا عالم الغیب، میں اے بھی نہیں آندا میں علم غیب جاننا، علم غیب دی بھی نفی، ولا اقول لکم انی ملکن، اور لوگوں میں اے بھی نہیں آندا کہ میں فرشتہ ہاں، میں نوری ہاں، لیکن ہے کی ان اتبع الا ما یوحا الیہ، جیڑی رب نے آسمان تو میرے تے وحی کیتی ہے میں تے او دی پیروی کرنا وا، قل حل یستوی الاعمی والبصیر، سونیا کہہ دیو انا تے سجاکا برابر نہیں، افلا تتفکرون، قرآن پڑھ کے قرآن دا ترجمہ سن کے غور و فکر نہیں کرتے، ہن کی آندے نے یہ آیتاں پڑھو، ہاں مولوی جڑے نے آیتاں ہی وہ پڑھتے ہیں جڑے ساڈی تے فٹ ہوندیاں نے، ایویں ہی ہے نا۔ حافظ عبداللہ صاحب ایک پنڈ تقریر کرن گئے، انہاں آیت پڑھی تے مولوی کہن لگا سویرے سپیکر کھول کے حافظ عبداللہ نے قرآن اینا پڑھیا انہاں تے ہے ہی نہیں۔ ہاں میں تینوں صحیح گل دس، ذرا غور کرو قرآن وال، جتھے جتھے لفظ کل آیا نا چولے والے ہو، پورے قرآن دے کل کٹھے کرو، ایس کتاب دے اتارن والے دی قسمیں وہ کل کٹ کے انہاں دا ترجمہ پڑھو، مسلک اہل حدیث دی حقانیت خود بخود واضح ہو جائے، کسے پاسے جان دی لوڑ ہی نہیں۔ ہن ساریاں گلاں اللہ کی آندے نہیں، کھجوراں دے باغ اگا، انگوراں دیاں باغ اگا، نہراں چلا، چشمے چلا، سونے دا گھر ہوئے، اسمان تے چڑھ جا، اتو بدل دا ٹکرا گرا تے قرآن لے کے کتاب لے کے نازل ہو پڑھ لئی، اللہ کی آندے نے؟ اتو آواز آئی محبوبہ ایک کوئی جواب دیتے، کی دینا ہے؟ فرمایا کل سبحان ربی